اور بھائی تے اوہ نشہ کردے نیں، اوہ کہن ڈئے سانوں کہ تسیں نا تھوڑا سامان بچدا ہویا بنیا ہے تے اپنے گھر رکھ۔ اور بیٹھے آں جی نھیرے وچ، کیونکہ کھانا تاں بنانا سی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ یہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کے کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بھی بھین بھائی پریشان، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو جو بیمار نیں، اللہ تعالیٰ سب نوں تندرستی، لمی زندگی عطا کرے۔ جو بے گھر نیں، اللہ تعالیٰ اپنا گھر دیوے، اللہ تعالیٰ سانوں وی اپنا مکان دیوے۔ اور جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے، آمین۔ تو جی اسیں کردے ایسے نیک دعا نال اپنی ویڈیو شروع۔ اور جی بچے ماشاءاللہ چلے گئے سکول، ناشتہ وغیرہ کر کے، اور میں کہیا ہن میں گھر دا کم سٹارٹ کردی ہاں اور نال میں اپنا ولاگ بنانی ہاں۔ تے ایہہ ساڈا اج دا ولاگ، اور جو وی گھر دا کم ہوگا، روٹین ہوگی، سب بھین بھائی نال شیئر کراں گے۔ تو جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ تو جی کردے آں گھر دا کم۔ جی واہ، منیب گڈی اڈا رہیا ہے جی۔ جاچ ہے اڈان دی؟ ہاں جی، کہندا ہاں جی، جاچ ہے جی۔ بس اڈ گئی۔ شاپر والی گڈی بنائی ہے اور گڈی اڈا رہیا ہے جی۔ چلو جی، کھیلو، کھیلدا پیا ہے۔ کپڑے دھوتے سی، اوہ وی میں سکنے پا گئی سی اور مینوں لگدا ہن سک گئے نیں۔ میں کہیا دیکھ کے آواں، اگر سک گئے نیں تے لاہ کے نیچے لے آؤنی آں، کیونکہ دھپ کافی تیز ہے اور ہوا وی چلدی پئی ہے اور موسم وی نا کدی دھپ نکلدی ہے اور وچ بدل وی ہے جی، تترے مترے بدل بنے ہوئے نیں۔ اور میں کپڑے لاہ ہی لینی آں، ہوا نال اڈن گے اور نیچے گرن گے۔ اس توں پہلے میں کہیا میں لاہ کے تے لے آواں۔ برتن دھو لئے سی اور کچن دی صاف صفائی کر لئی ہے اور صحن دی، اور فرش وی دھو لیا سی۔ اور بچے سکولوں ماشاءاللہ آ چکے نیں اور اقرا بیٹھی ہے جی کبوتراں لاگے۔ ہاں جی، کی کردے پئے؟ کھول رہے۔ کھولدے پئے، کیوں؟ ویسے۔ ویسے ہی۔ ہاں جی، اڈ جانا ایہناں نے۔ کوئی بس۔ ڈردے پئے نیں۔ ہیں؟ ڈردے پئے نیں۔ ڈردے پئے نیں۔ ہاں جی۔ اوہ کہندے اسیں نہیں باہر آنا، اسیں اپنے گھر چ رہنا ہے۔ نکل گیا، چھوٹا نکلیا۔ چھوٹا نکلیا۔ ہاں جی۔ تو جی وڈا وچ کم رہیا ہے۔ اوہنوں ایہہ کہ مینوں کتے باہر نہ کڈھ دینا۔ یہ دیکھیں، یہ بیٹھا ہے جی۔ وہ سائیڈ میں ہو رہا ہے وہ۔ سائیڈ تے ہو گیا جی۔ ہاں جی۔ چلو جی، چھوڑ دو۔ اوئے۔ اوئے، بول دے۔ اب چل چھوڑ دو، نہ چھیڑو تسیں۔ اب بڑے کا پکڑتے۔ اوئے، اوئے۔ نہیں آ رہیا، اوہ کہندا میں نہیں آنا باہر۔ چلو بند کر دو دروازہ۔ نا، کپڑے چینج کر لئے نیں۔ ہاں جی۔ اور آ کے لیٹ گئی سی، سو گئی سی۔ ہور کی ہویا، نیند آ گئی سی؟ ہاں جی، نیند آ۔ ہاں جی، اقرا سو گئی، ہن اٹھی ہے، اٹھ کے اوہنے ذرا فریش ہوئی، نہا کے کپڑے چینج کیتے نیں۔ اور ایہہ کی پھڑیا جی؟ کاغذ۔ کاغذ۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ اور لائٹ ہو گئی ہے جی بند، اور پکھا بند ہو گیا، گرمی ہو گئی جی۔ چلو ہن کی کریے، ایہہ تے روزانہ دا کم ہے ایہناں دا۔ جی میں بنان لگی چائے، میں کہیا چائے بنائیے اور چائے پی کے فیر اس توں بعد کردے آں جی کھانے دی تیاری، کیونکہ گیس آ گیا سی۔ اور میں کہیا چلو چائے پی لئیے، صبح پیتی نہیں سی چائے اج ناشتے نال، اور دل کرن ڈیا سی، میں کہیا چلو چائے بناؤندے آں۔ اور جی پہلے چائے پینے آں۔ اور اک ساڈی ماں جی اج وسواس کافی عرصے توں ہے، اور اوہناں دی بچی دا سامان بنایا کجھ تھوڑا، یتیم بچی ہے اور باپ سر تے نہیں ہے اوہناں دا۔ اور بھائی تے اوہ نشہ کردے نیں، اوہ کہن ڈئے سانوں کہ تسیں نا تھوڑا سامان بچی دا ہے، بنیا ہے، تے اپنے گھر رکھ لو۔ اور عید توں بعد جی انشاءاللہ شادی کرنی ہے بچی دی۔ تے کہندے کہ مینوں ڈر ہے کتے تھوڑا جیہا بنیا کتے ایہہ وی نہ ویچ دین۔ تھوڑا تھوڑا کر کے اوہنے بنایا ہے۔ ظاہر ہے ماواں نوں پتہ ہوندا ہے کہ بچی واسطے چیزاں بنانیاں نیں، اور ماواں کردیاں وی نیں۔ اور مینوں ندیم کہن لگا بھئی کوئی گل، تسیں رکھ لو، کوئی مسئلہ نہیں ہے۔ تے اوہ ہن وی لے کے آن گے سامان۔ تے اللہ خیر کرے، تے جیہڑا نہیں سامان بنیا، اوہ وی اللہ تعالیٰ کوئی اسباب بنا دے گا اور اوہ وی اللہ تعالیٰ دے دے گا۔ اور کہہ رہے سی بھئی شادی کرنی آ، تسیں وی کوئی وی ساتھ دیو ساڈا، اماں جی کہن لگی۔ میں کہیا کوئی گل نہیں اماں جی، ٹائم آئے گا انشاءاللہ، کوئی نہ کوئی اللہ وسیلہ بنا دے گا، جو ساڈے کول ہوئے گا اسیں وی کراں گے۔ یتیم بچی ہے اور یتیم بچہ کرنا چاہیدا، ساتھ دینا چاہیدا ہے، کیونکہ باپ سر تے نہیں ہے، بھرا تے کسے جوگے نہیں ہے اوہدے۔ ہوئے وی نہ ہویاں دے برابر۔ اگر چنگے ہون تے ایہہ ڈر تے نا ماں نوں ہووے بھئی تھوڑا بہتا سامان بنیا بچی دا، میرا اوہناں ویچ دینا ہے تے میں کتھوں بناواں گی؟ کوئی گل نہیں، میں کہیا اماں تسیں رکھ لو، کوئی مسئلہ نہیں ہے۔ چلو جنی کو جگہ ہے، کوئی گل نہیں ہے۔ اسیں ویسے وی زیادہ برانڈے چ ہی ہونے آں۔ اک پیٹی میری پئی ہوئی آ تے کچھ اوہناں سامان، پیٹی مینوں لگدا اوہناں دی، چلو رکھ لین گے، کوئی گل نہیں ہے۔ ہن جی میں ہن بنان لگی جی سالن، اور میں کہیا چل بنا لیندی، لیکن بس لائٹ دی کرنی، میں کہیا لائٹ آ جاوے کیونکہ ہنیرا ہوندا ہے فیر چلھے اگے۔ اور پتہ نہیں کدوں آندی ہے، دوپہر دی گئی ہوئی ہے اور گرمی بہت زیادہ ہے۔ اور اگے اگے دیکھیو کہ ہوندا کی برا حال ہے، کیونکہ جون جولائی چ کہندے گرمی زیادہ ہے۔ جون جولائی چ کی، ایہہ ویسے ہی 6 مہینے گرمی ہوندی زیادہ۔ ویسے 2 مہینے کی کہندے بدنام نیں۔ اور گرمی تے بہت ہے۔ اور میں منگائی ہے جی مرغے دی کلیجی، ایہہ ہے جی دل اور کلیجی پائیا منگائی ہے۔ میں کہیا سالن بنانا۔ سالن نہیں بنانا۔ ہاں، سالن نہیں بنانا، کی بنانا؟ اقرا کہہ رہی ہے کہ سالن نہ بناؤ اور توے تے بنا لو نمک اور مرچ مصالحہ لا کے۔ چلو جی، کھانی تے روٹی اے، بھاویں سالن بنا لو تے بھاویں اوویں تل لو۔ چلو جیویں کہندے آ جی اوویں کر دیندے آں، جیویں تسی خوش اوویں اسی خوش، صحیح ہے؟ ہاں جی۔ بس لائٹ دی ذرا انتظار ہے، آ جاوے، فیر کردے آں جی کھانے دی تیاری۔ اور دھو دھو کے رکھ لینے آں کٹ کے، اور میں آٹا گن لینی آں۔ اونی دیر تک چلو کوئی لائٹ وی آ جائے گی، فیر شروع کردے آں جی اپنا کم، کیونکہ کھانا تے بنانا ہے نا۔ آٹا۔ ہاں جی، میں کہیا آٹا گن کے رکھ لینی آں اور فیر چلھا ایہہ کہ نیچے رکھ لاں گے، اوتھے چاننے، اور اوتھے بنا لیندے آں فیر روٹی۔ روٹی جڑ گئی ہے۔ تو جی ماشاءاللہ روٹیاں بن گئیاں ہیں اور آخری روٹی رہ گئی ہے۔ پہلے میں کہیا میں روٹی بنا لواں، اس توں بعد میں کلیجی فرائی کردی آں، کیونکہ ہنیرا ہو رہیا ہے اور چاننے چاننے میں کہیا روٹی بن جاوے۔ بسم اللہ۔ بس روٹی تیار ہے اور ہن بنانے آں جی۔ ہنیرے وچ تک رہے آں، ہن کی کریے۔ جی کلیجی میں ہن اوہ چ تلدی پئی آں کڑاہی چ۔ پہلے توا رکھیا سی، چھٹے بہت زیادہ پے رہے سی، ہن میں رکھ دتی کڑاہی، میں کہیا ایہہ چ تل دینی بچیاں نوں۔ اور جی ایہہ بن گئی ہے، اور دیکھو ایہہ چھٹے کیویں آ رہے نیں۔ اور بیٹھے آں جی ہنیرے وچ، کیونکہ کھانا تاں بنانا سی، اور لائٹ تاں پتہ نہیں کدوں آندی آ یا رات آندی نہیں۔ جی لائٹ آ گئی ہے اور میں گھر چارپائیاں ڈاہ لئیے۔ تقریباً رات دے 9:30 ہو گئے، ہن لائٹ آئی ہے۔ میں کہیا چارپائیاں ڈاہیے اور بسترے کریے اور سون دی کریے جی تیاری۔ منیب بیٹھا ہے جی، نیند نال اکھاں بھریاں۔ نیند آئی ہے؟ ہاں جی۔ ہاں جی، نیند آئی ہے جی منیب نوں۔ اور پکھا لانے آں اور سووو تسی۔ اور میں فیر دھو لاں برتن، اور برتن دھو کے فیر بناواں گے جی چائے، کیونکہ چائے پین توں بغیر تے نیند نہیں آنی جی سانوں۔ منجی ڈاہی تے مینوں ساہ چڑھ گیا جی، پکھا لانا ہے جی۔ تو جی اسی کردے آں اپنی ویڈیو the and. بھین بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔